جی تو یہ مجلس کے اختتام پر شبیہ ذوالجناح سرکار امام حسین علیہ السلام برآمد ہوگا، نواخانی اور سینہ زنی ہوگی۔ رحم اللہ من کرل سورہ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان للہ و ان الیہ راجعون۔ کرن سلام اخیر دایاں ملے حرام تے بھینا دھیاں، تو کنڈ چان آیا میں کوئی نہیں ولنا، کیوں جو موت دویندا او کرن سلام اخیر دایا ملے حرام تے بھین۔ جان دے ہاتھ کھلے نو سینے تے آسے، تو کڈ سنے آیا میں کوئی نہیں ولن، جنا چھکڑی سلام کی، کیوں جو موت دوائیں۔ او جوانو او غیرت مندو، اگے تائی واز دیا نہیں زنگیا، کیوں جو لاشا چاہے مار ہاتھی نے تے ہون جیندے دا موڈے اکھ گنو، ہنو مات دے دل جی جوان جی، اگے تائی واز دیا نہیں زگیا، کیوں جلا چھا جائے اے سلام حسین کیتے۔ کربلا دی شیر دل خاتون ہی کوئی جواب دیتا یا کوئی نہ، بی بی آدھی ہے تو کرن سلام یا غیر دائے مڈی یا مڈی دا صدقے، میں سمجھ گئی ہے جیری غرض پیچھے ہی وی وے سکوچا۔ او جوانو او غیرت مندو سمجھے، او پہلے جال جا فاتحہ اکبر دا مہدی سین نے رو جی جی، او پہلے جال جا فاتحہ بچنے دا مہدی سین نے رو صدقے سمجھے، اٹھ وانجنا آنکھیں تو امڑی کو میں کو بھیڑا نہیں جی جی، او پہلے جال جا وادیا بچڑا دے مڈی چھین نہ رو صدقے، اٹھ وانجنا آنکھیں تو امڑی کو میں کو بھیڑا نہیں، حوصلہ
اپنے ہتھاں نال مرتجز دی رسی کھولی سی. کوئی امتحان گھنن نہیں آیا. میرا بھرا دا کڑائی نا ہک دہاڑ دا, ہک دہاڑ دا نہیں ہک رات دا مہمان ہے. جنا ہے نہیں کیتی اگے اپنے گھوڑے دی رسی آپ کھلیں دا آئی. جرے غازی دے میں سمیت مرید بیٹھے ہو, اون حسین گھوڑے دی رسی آپ کھولیے جن دے گھوڑے دی رسی عباس کھلیں دا. میں چاہاں تے ایتھوں جنگ دیاں چار گالیں تے چار شہادت دیوین, لیکن بہن سوکھا نہیں ٹورا. ایک حسرت ہوندی رون والے پتہ نہیں کتھوں کتھوں آئے بیٹھے, جڑے ہنج ودے گلندن پتہ نہیں کتھوں کتھوں سفر کر. تواری حیات سی کناتاں دے باروں گنے ستویں دے اندر ای بھرے مجمع ہک ہزار دا ٹھڈا سا نکل آیا نا, سواب بابے دی قبر تک پہنچی. میں دسا کیویں کناتا آدھی چاہیے آلیا سین دا خیمہ باروں کنات, دوجی سین دا خیمہ باروں کنات, عباس دی بہن دا خیمہ باروں کنات, عقیل دی اولاد دے خیمے باروں کنات, اکبر دی ماں دا خیمہ باروں کنات, قاسم دی ماں دا خیمہ باروں کنات, حسین دا خیمہ باروں کنات, عباس دا خیمہ باروں کنات. ملتان والے او جنہ وسدی ائی سات پردے چ محفوظ. صدکے صدکے تواڈی حیات نے سوچن والی گل اے, سین دے باروں کیوں گھن اے, ستویں دے اندر کیوں آ کھڑا اے. میں لفظ ہی چھوڑ دیتے ہیں, چھین دے باروں اسے واسطے گھننا ہے اوکھا چڑھدا بہن نہ دیکھے. ستویں دے اندر اس واسطے کھڑا ہے اوکھا چڑھدا دیکھ کے اکبر دے قاتل خوش نہ تھی. ٹر دے لے بہن کو آگ کے ٹرا, جڑا میرا اوکھا ویلا آوے نا اے زمین ہلاوے کھاسی. سمجھ وجے برا تے اوکھے دیر نہ لویں. زین رکھیے جڑے بزرگ بیٹھے وزن کی تس بڈنا تساں اگے جنن سوار تھی ویا پڑھدا بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ وفتن قریب. بسم اللہ پڑھیس نصر من اللہ دی جات پڑھیس ان للہ. تواری حیاتیاں سی تواری حیات اگا ڈٹس پچھا ڈٹس سجے ڈٹس کھبے ڈٹس زمین دو ڈٹس آخر تے آسمان دو دیکھ کے ہن راضی ہیں. کیوں آکا سن راضی ہیں اگے جنا چڑھیا کہ نو عباس آ ونیا کہ نو اکبر آج کوئی ہے جرا غریب کو گھوڑے تے چڑھا. بڈھنا تساں بیراواں دی موت مکا گئی ہے, عباس کمر تروڑ گئی, مہمان مرئی بیٹھا نادان کو ہی بیٹھا چڑھا. زین جھکتا نہ ویسی جنا یقین ہوئے زین نہیں جھکتا. ملتان والے او پہلی دفعہ کوشش کیتی اس پیر زین تے نہیں واپس زمین تے ہائے کر چھوڑے, دوجی کوشش کیتی ہے زین تے نہیں واپس زمین. میدان دمو کر کیا دے کن گیو مدال موالا کن گئے مدا اکبر جمان زیادہ مدا اکبر میں گھوڑے تو نہیں چڑھ سکتا. صدقے صدقے ایک کافی آزاد آ رہے بیٹھے کچھ رو پین کنا شکل چ بنائیے قاسم برادے دکھنا کچھ سوچن لگ گئے روان والے تو نہیں جنا شکل بنائیے تواڈے تو نہیں جڑے سوچیں دے بیٹھے سیدان تڑا مہمان میں کو ڈاس جند نہ عقل ماریے انہ سنی ہو زی جند نہ میں عقل مرے لے انہی لا زمین تو چھے چھے گا جڑ دی لاشا تڑپ دیا پہین زمین آل گئی ہے بین سمجھے میرے بھرا داؤ کھاویل بالی ٹر دی آئیے چھین کنا تا گزری ہے زدوین دے اندر آکے ڈٹا زور لیندے پیر زین تا نہیں آنے
جرے ماتمی بیٹھی ہو پھر آپ کو کچھ نہیں سی آکا دو جے پاس ہوا اللہ کے مرتجز دی گردن نالی گردن رلائی گڑی ہے جی میں بات دب نوکر سردار کو سوار کرے بی بی آدھی ہے چار سنگنے تبھین چڑھ مڑائی صدقے صدقے آسمان دو ڈٹھس مدہ اللہ تدا شیخ حسین میدان آندا پیا میرے تن دا جتنا امتحان گھننے گھنے ایو امتحان آسان کر میں گھوڑے تے نہ چڑھ سنگوں میری بہن مر ویسی اے مر گئی ہر شے مر ویسی مجلس میری پوری ہو گئی اے مر گئی ہر شے قدرت دی طرف آواز آئی ہے جبرائیل اکبر دی برچی چکی ہے تا اجازت منگی میں نہیں دتی قاسم دے ٹکڑے چائنیس تا اجازت منگی میں نہیں دتی ہن میں اجازت نہیں حکم پیا لینا ون استاد دے پتر کو زینت ملو جرے ہلکے دمات میں بیٹھے ہو جبرائیل استاد دے پتر کو زینت ملایا پھر آزین چاہے بھین کو چلا ہاتھ کٹایا رکا بلاد کر کے مرتجز دی گردن جو بہی پائی ایسا متھا چم گیا دیا یادو زیا جنائے مدی ماں چادر جاؤ کھوئے اوہلے کو یاد رکھے چار نہیں سکتا چلایا میں اللہ وردی پارا دویا حسین دیا کھا نہیں ساون دے بدل اٹھین پی بھی آدھے روان تا میں روان تو کیوں رو لیا بیر دا سار چوم کیا دیتا ہے چلایا میں کو گوڑے تا زینب تے کو اٹھ دے کو نہ چڑھے سے دیوے گزریے میں نہ چاند ویرن اتے ہوئی لانکھے صدقے صدقے جے جی نو کرن نہیں حوصلے بڑے حوصلے بڑے حوصلے کافی منزل ہے مسائر دی بھیڑ نال ودا کر کے رواون کار ہے مارن کار نہیں ہن بے شک ساگ کٹ کے نسو شہادت نہ پڑھنی ہوندی تو میں اتھے ہی چھوڑنے وا سیدھا ہے عمر ابن سعد لانتی کول سارے بے شمار کرو حق المارس عمر باہر نکل تے کے سمجھائے تری میری جنگ پانی دی حسین نیزہ زمین اچ مارے پانی دا فوارا نکلے سیدہ دے گھن ایک کائنات دیا زمینہ تے پانی ہی نہیں مری ماں دی ملکیت صدقے صدقے حسین حجت تمام کیتی ہے فرمیندن تو آجی رہ راستے آون میں تکو اکبر عباس قاسم اون محمد اصغر سارے دے خون معاف کریں ہائے جو نہیں بھی کیتی ہے خون سستے ہیں پتہ تو نہ ماواں کو ہی جریاں تیار کر میدان بھیجیں دیا نہیں حسین حجت تمام کیتی ہے ان کمینے دے جواب سنا ہوا ایک کتا پر ہاں تے منہ کر کے آدھے فوج نہیں بھی بچی کہیں والے بال چاہی ودہ ہونے اپنے بچن دے اولے ودا گلین دے کیرا شیعہ جر اگلی سطر تے ہے نکل جنہیں یہاں کہنا بچن دے اولے ودا گلین دے دھا نکلی ہے سجاد دے بابے دی سیادہ دے اکبر عباس دے بعد ہون میں کو نہ مرے سو میں آپ پہ مارو ایسا شاباش میں چوکھا جی منہ باقی یہ گل کیتی ہے ہی نا ہون جرے لجپالی سن کے روان جان دے ہو جو فوج نہیں بھی بچی آج میں تک اڑا سے ساں اسا بھا میں تس سے یوں اسا حاشمی لڑ دے کی میں کریں نا چار علم نصب مشرق تو گن کے مغرب مغرب تو گن کے شمال شمال تو گن کے جنوب تک میں نے نصب کردہ چار علم تیڑا ہیک سی پئی ہیک علم دی حدود کو کراس چکرے میں بطول دا بچڑا بیت چکرے سے مارو مجھنے فانی جائیں انصاف نہ لے سائے ملتان نہ لے ہو جائیں عباس جائیں بھرا کو پہ بند رکھا
ओ सजना तू इजाजत खिदे बगैर जंग शुरू करे आदल ही आवाज थोड़ा बदे से भाई इमाम आदल होंगे ना सही आदा मैं सजना तू इजाजत गिन गिना इो कुछ ही मैं सुनावने अज की मजलिस दसा केरे सजन को किस तरतीब किस अंदाज गरीब इजाजत पहले मदीने नाने दरोजे तो डिठस नाना ओ मेरा नबिया का सरदार नाना मैं बड़ी कोशिश की थी जो तेरी उम्मत अजाब तू बच वही एरा है रास्त नहीं आते इजाजत है मैं लड़ा रोजे चवाज ये लड़ नाने की कोई मना नहीं हूँ बिराव वाले बैठे हो मैं झोली चई खा अल्लाह तुहाडे बिरावां दे जोड़ सलामत रखे हूँ मदीने हसन दे रोजे चिठस हसन बिरावां दे बदले बिरा घिंदन इन्हें च डेदा खड़ा ओ ही आए खड़े जिन्हें तेरे जनाजे तीर मारे सदके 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 जरे है कर समझे रे दबान रख दे हौसले नाल बड़े हौसले इजाजत है मैं जंग करा हसन की आवाज है बिरा दी कोई मन नहीं जरे गाजी दे मुरीद बैठे हो मैं समेत हूँ नजफ दो डिठस बाबा अली तेरी तलवार जंग अलूदा हो गई है इजाजत है तेरे दुश्मन के खून नाल तेरी तलवार को सैराब करा केरा शिया जरा है नहीं कर सकता नजफ अली बादशाह की ढा निकली है फर मैंने लड़ना ही आवी तो मेरिया शक्ल आले अब्बास को इजाजत दीती हो मेरा बचड़ा तो हाथ मलेंदा तुर गई सदके हैं तुहाड़े हिस्से दियां इजाजत त्रै जायदाद थोड़ा हिस्सा ने मुकाने चाह हिस्सा है चौथी ते आखिरी इजाजत इन्हां दे हिस्से दी हुण आखिर ते गरीब दा मुंह फिर के जन्नत उल बकिया दो अम्मा मावां दी दुआ आउंदी है अम्मा दुआ कर छोड़ मैं लड़ा जन्नत उल बकिया मेरे सैन दे रोज़े चवादी हुसैन लड़ सही तू जानदा ना जो मेरा पासा जख्मी है हुसैन न समझे तू कला वदा हो सें जिनते जिनते तेरा घोड़ा हो सी मेरा हाथ पासे ते मैं नाल हो सें जरा मैं अख लाया नमाज दवे लई पिछे देर न लाया सदके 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 जंग करनी शुरू की थी जंग कर नहीं आ जाओ हुसैन टाइम नहीं इतना फौजां च भागदड़ मची मैमना दियां फौजां मैसरा दो दौड़ियां मैसरा दियां फौजां मैमना दो दौड़ियां गरीब हिका गल करेंदा खड़ के लड़ो तुसा मेरा अकबर मारे खड़ के लड़ो तुसा मेरा अब्बास मारे चौथा हमला हुसैन बड़े जलाल नल कीते मुल्तान ना लियो ए असन तुसा गुनाहगार इंसान खाकी इंसान है साडा हुंदा गुस्सा ते इमामत दा हुंदा जलाल कदे मिट्टी ते बह के सोचे ही हुसैन को चौथे हमले ले जलाल क्यों है या इमामत को जलाल आंदा केरे वेले उले आंदे जदा वड्डा नुकसान ही में सामने होवे जेरी कसम ते तेरा दिल मुतमइन थी वे मैं चावण को तैयार हां मेरे सर ते कुरान रख करबला दे मैदान च हुसैन दा अकबर तू ही अकबर नुकसान है अब्बास मैं तो गल ही कर छोड़ी है नहीं क्या बात है क्या बात है पिन्नण दे वेला वे पिन्नण दे वेला छेकड़ी मुकाने जिंदगी दा कोई पता नहीं जी नो करना सब तो वड़ा नुकसान जवानी है माने जवानी में भाई अब्बास ते जलाल हुसैन को ले आए जदा हुसैन दे घोड़े दा गुजर इशारा मैं करने ते मातमी हक अदा करने फुरात दे किनारे जीत जीत आई अब्बास हर टुकड़े चवा दी मौला जंग करनी आवी तो नौकर को डसया मौला तेरे हाथ कोई तलवार न पड़ दे दाद ए हई तुहाडे हिस्से दा हमला जरा पंजवा हमला जरिया सैन को मुकानी होनी पंजवा हमला करके वलां दा ए हिंदुस्तान दे एक आलम दीन दी जबानी में जुमले सुने उन्हें फरमाया पंजवा हमला करके वलां दा दर्रे खैमा तू छोटी भेण छड़े ओ जरे भेणी दे बिरा बैठे हो हुसैन इलैया ओ बड़ी खूबसूरती नाल जुमला अदा किया जिगर ते हाथ रख के सुनाए मुल्तान वाले आख्या वक्त दियां वागां रोक के हुसैन मुर्तजिस दियां वागां मोड़ियां
تے درد قریب آ کے فرمیندن بہن نا وہ ہاتھ شام تک سچیندی ونیا میری اولاد کو نہیں ہائے ہائے میں سڈے حسین آیا نہیں کیوں سڈے بی بی ادی کی گل دا جواب دے بچہ سڈا کوئی نہیں سید سجاد بیمار ہے باقر تلیاں بیٹھا ملیندے میں کو دسا سنگنا جن گھوڑے کو بہر نیندا تیرے گھوڑے دے پچھو دوڑ دا کون ہے سیدہ دے اوکھا سوال کی تئی میرا نانے نال ہائی لین دین اکبر ہائی نانے دیا شکلا لا اکبر دے گھوڑے دے پچھو میں دوڑا ہم سنان میرے گھوڑے دے پچھو میرا نانا دوڑ دے ہوتا میرے گھوڑے دے پچھو میرا نانا دوڑ دے ہوتا بس ختم شبی کو انتظار نہ کرا تو سی بس دے گھر بجنے سجان تو سی نانا تاج لہا کے میرے گھوڑے دے پیچھو دوڑ دے اور میرا ویر شبی آونی ہے جڑے میں سڈے سا اسا حیوان دے پجاری نے ان دی وفا اتنی ہے نہیں وفا جدہ اکبر عباس قاسم سارے چھوڑ گئے ہن اے سیسا پلائی دیوار دی مانت کھڑا رہے این بھائی تو گن کہتے آخری آزادار تک تحت نگاہ مجمع چھڑا کھڑا رہیے چھڑا کھڑا رہیے نہیں نہیں طواف چھڑے طواف نہیں آوان والے تیر نیت جاکران کول سن داراں نے ستارویں قدم دے کو پتہ لگے اے کوئی وزن سمجھیندا آئی او جاکری کو دب سکھاون والی قوم بابے نے فرمایا دراں نے جڑا حسین دی زین چاوے یہ کوئی میں لگدا ہے جی میں راہ وچ قران آ گئے کیا اے ہن رلے جڑا تیرے میارے سن تے قدر کیتی ہے بزرگ دے قیمتی جملے تیری زندگی دی قدر ہوے یار جی نہیں پتہ ہوں والے لگے جڑا 17ویں قدم تے کالے کپڑا علی بی بی دات ہے مرتضی تو دوڑ دا ودے پیچھے دیکھ میں حسین جان بھی ہے آواز مرت جس دے آنا تک ایک کمینے دا تیر سجے پیر دی تلی چ لگا ہویا ہے وفاد سننی ہاں تیری مقدر دی بات آج نہ روسیں تو کدھر روسیں این آگ کے بلا تشبیہ میں رکھیں تیر اچ منہ پاتا ہے کنڈا جو کہیں دے پیر اچ کڈھو کنڈے تو دیکھ سنا حسین دے گھوڑے دی عجیب حالت چھکین دا تیر دے دا شبیر تھوڑی حیاتی سیدہ دے کیا دے دائیں کیا نظر آن دائی آدھے مولا جے سچ پوچھ دائیں نہ تو نظر آن دائیں نہ تڑے دشمن دسین سیدہ دے میں نرگا جائے جروج گیا نہ میں نظر آن نہ میرے دشمن دسین دس دا کیا آئی اپنی زبان چالے جے سچ پوچھ لائے میں کو جاؤ نظر آنے جرے چادر چاہے اڑے میں کوئی میں لگ دے جاؤ چاہی کھڑی ہے اڑے میں کوئی میں لگ دے میری منت بھائی کرے دیے میرے بچڑے دی پار دو صدقے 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 تیر چھکیس چڑا تیر بہر نہیں آیا خون دا فوارا بہر آئے پیشانی رگڑنی شروع کیتی ہے سیدہ دیکھ کے پیا کرن آدھے تڑی بھین واسطے نشانی پیا بڑن میرے کول کوئی جی میرے برا کن کر میں اکسان سلام نیند آوی تیر چھکیس آدھے مولا میں تیر چھکے میں کو حجرات رہے ہو جڑے بھراں والے بیٹھو کیڑا ماتمیاں جندا ہاتھ سینے تے نہیں آندا سیدہ دے کیا دے ون جوگا آدے اج اوہو منگساں جڑا تو دے سنگ سے جڑے بھراں والے بیٹھو سیدہ دے کیا منگنا ہے اپنی زبان چا دے مڈی زین تے بہے تے کو گن ون آج نان کے سہے جندے ہاتھ کھلن سمجھے
وان آنکھ سا حسان ندی کبار اٹھے گھن اپنا ویر جڑے ماتم پہ کریں جو اے گل تے گھوڑے کیتی ہے سیادہ دے نروا میں لہے بیٹھا مہدی موک گئی ہے تو ظالمان خیر میں گا دو اے پاگ تلوار آدھے حسین و کہوان کو خالی ولین سید آدھے خالی نہ ولین دا جھکا تھی یا اجرات نے وہاں آدھے کیری اجرات سید آدھے وعدہ پیا کرینا قیامت تک جاکر میں حسین دا مضمون میں دا پرزی شبیر تائیں بڑھنے جتا برا مرتی سے چار سالہ دی سید آدھی تڑے پر اینچ بہرازی یا تڑے پر نب کے اکسی بہرنے او میں بابے تے سینے تے سمن جی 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 نو کرا نو کرا نو کرا زندگی دا کوئی پتہ نہیں ہاتھ کھلے رکھا ہے ای کمی نے بوسا گایا محمد دی پہلی بیعت بھی کی پہلی ضرب چلائی ہے ملتان علی و ضرب آدھے کے کوئن مولا درجات بلند کرے قبلہ نسیم رضوی لاہور علی دے انہاں فرمایا لغت ضرب دیویں تعریف ہے جویں قصاب ہڈی تے مرے جڑے دھیاں لے بیٹھے ہو اے ضربا چلیندا اے دھی ڈہدی رہی جدائی چوتھی ضرب چلائیے معصومہ دا بھی آواز کوئی نہیں لگا مقتل تو دوڑی ہے چاچے دی لاش تو دے کیا دیے بیٹھا سایاں کاٹ کاٹ قتل کریں دے میرے پیو کو سمے رکمینا ہر ضرب تیڑا جی جی کیرے پاسے دیکھا سارا دا سانجا نقص اے تو دے مشاہدے دی بات تو سی تساں گزاری ہے ڈاز الحج جنہاں قربانیاں کیتیاں ہک دفعہ ہاتھ کھڑا کرو سارا کیتیاں تساں ڈٹھا ہو سی ساڈے تواڈے بال قربانی دے جانور نال بڑے مانوس ہونے رنگ کریں نے نا گلیاں پھریں نے نا آمد سر تے قرآن رکھ جدا کسر دی واری آوے تڑے بال منہ پھیر تیرے بال کس دا حیوان نہیں رہے تھے حسین دی دی کس دا امام رٹھائے جنہ دے ہاتھ سلامتی نو سینے تے آسن انو ضربا چلائیں دھی دہ دی رہی ان دا تھڑا چھا نکلے سیدہ دے تھڑا جا کیوں بریں لیں جے ہاتھ پاؤنا ہوں دے تک ڈید گئیں آدھے میں ضرباں چلیں نہ تڑا لہو نہیں نکل سیدہ آدھے میں تڑی مدد کریں نہ آدھے کریم جو ہے اے کتے دا بچہ آدھے میں مو پھیرا ہے میری اکھا نہیں رٹھا کنا سنائے حسین پی آدھا اما زہرہ گال تو گال چا آدھے بابا گال چا او میں دا قاتل تھا کگی ہے آدھے اما گال چا سارتان تو جدا کیتا ہے جرے دھیاں لے بیچے ہو چار سالان دی بچی دی کیری حالت دوڑ دی و دیئے منتا کر گیا دیا ہاتھ کاٹ میرے پیو دیئے آجل فانچو باشندہ کو مجفادہ کانڈ خالی دے وقادر دی تک دے رہے ویرن اللہ دے ہوا وہاں قادر دے تک دے رہے ویرن اللہ دے ہوا میں کو لٹک دا ہے تک دے رہے ویرن اللہ دے ہاتھ دے پہ
ओ मैं बड़े दिया भला खड़ा है सिमरा चरे रहा वीरण अल्लाह हवाले वाका दर दे तक दे रहा वीरण अल्लाह दे हवा मैं को लटकता है तक दे रहा वीरण अल्लाह दे हवा हुसैन तेरी आखरी रात अज दी वीर कुना बैण रज दे हुसैन तेरी आखरी रात अज दी हुसैन तेरी आखरी रात अज दी।